او جے سوٹ ترے ہتھ پئے اس پر سوا لیا۔ ہاں، میں اج جا کے نا دے آساں سیون واسطے۔ ہاں، سوہنا کر کے اوہنوں آکھ سی دیسے نا، تے پایا کر تے عام بندے دے سوانے نہیں، توں راکٹ دے سوانے، پھر ٹر عیش کر۔ ہاں جی، تساں خیر نال ناشتہ ہی نہیں کیتا، آ کے چولہے تے کسے نے کوئی گل کوئی کرنی ہوندی ہے۔ او نکا ہی توں نہیں نال رلا لینا، وڈا ہے توں ہی آ کے نال۔ دتا نے ناشتہ؟ ہن میں انہاں دی نوکر تے نہیں، روٹی چا کے آواں تے انہاں دے منہ دے وچ دیواں۔ او ہک منٹ، میں بلیندا جو بیٹھا، وئی تیرا کوئی مقصد، میں تیرے نال نہیں۔ کھلو۔ تماشا، بھائی جان، تینوں رنڈن میں کیتا؟ سوانی جو تیری مر گئی ہے، میں ماری ہے؟ یار، ہن مر جو گئی ہے، تے وت ہن میں کدے ونجاں، دس؟ او بھایا، او بھرجائی ہے، اوہدا حق بندا سانوں روٹی چا دیوے۔ دوویں سندا بیٹھے ہو۔ مینوں نہیں پتہ، تیری تے خدا مر گئی ہے، او اسی پرنی لئی ہے۔ مینوں ہن پرناؤ۔ پرنا نے کھٹو کام دھندا توں کریندا کوئی نہیں۔ جیہڑے بوہے تے جاویے رشتہ لین، انہاں پچھنا نہیں وے کیا کام کریندا ہے، انجینئر ہے، کئی شے، کام تیرے کول ہے کوئی نہ۔ جے لے پرنیسو، شادی ہووے جے بعد میں کام ہی کرے۔ کام کرا لے، کرے نا۔ اوئے میں کریسیں تے تاں ہی کام، کم کریندا کوئی نہیں۔ روٹی کھا نہیں سکدا، شادی توں بعد وی کم کریساں۔ بھلا وی اج میرے ہاں نوں کجھ ہوندا پیا تے کائی بہوں زمین نال تے بلیندا بیٹھا۔ خیر ہووے۔ اچھا توں انج کر، توں اٹھ ونج دودھ پیا کڑیا، رت وچ میں سٹن بدام جو، او توں ونج تے پی، صحت بنا۔ او میرے یار دی صحت بن ونجے نا، ٹھیک ہے۔ آپ نہ پیویں، اونوں پیوائی رکھیں۔ او بھائی، تیرے پیسے نہ لے آندا ہے۔ اتنا رن مرید نہ بنیا کر۔ رن مرید نہ، پر تساں ہن مینوں گلاں سمجھائیسو۔ نہیں، انہاں دے پیر دھو وت۔ آ بڑے میرے شوق دی شادی آ، مرو۔ چنگی شوق دی شادی ہے۔ ہر گل بولنا تہاڈا حق بندا ہے۔ اے آؤ، او بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ او میرے جناب بھائی جان آ گئے۔ بابو خیر ہے، اج تاں رات ہوئے خیر ہے۔ او بھائی، آ کے لے آؤں نال بیٹھن، کوئی بندہ تیرے نال گل ہی نہیں کر سکدا۔ چنگی تینوں بہن دتی ہے میں۔ او نہیں، نہیں، سالا صاحب، او سالا میرا تو پیارا ہے۔ نویدیا، تو میرا جیہڑا لاڈا سالا ہے، گھبرے نہ۔ اوئے، ونج تے توں پانی لوا چا۔ توں اچھا۔ ٹیوب ویل چلا کے۔ او ونج کھاد دی بوری چا آ، میں فون کیتا ہی۔ ونجو تساں۔ ٹھیک۔ ونجو، ونجو۔ ہاں۔ بہن میری کدے؟ اتھاں ہی، لالا بہو، ادھر آ نا۔ بہن میری کدے؟ سجن۔ او خیر ہے، میرے نال گل کر۔ او کوئی خیر کائے نہیں۔ او سدے نے، ایدے وے جی۔ او سونیا۔ بھرا۔ ہاں جی، السلام علیکم۔ بھرا آیا بیٹھا جی۔ کم کرائی کھڑے نا۔ اے کیویں لاڈاں پلی آویں ساڈے گھر دے وچ، کوئی کم کرینی آویں؟ اس مردار دے کم کرینی اے، نال اوندے ڈو بھرا نکھٹو ودن۔ انہاں نوں روٹیاں پکا تے ڈے، کم کر۔ اے او، اساں تینوں بھین تاں دتی اے، بھین توں کم کر۔ باؤ، گھر دے کم چھوٹے موٹے کرنے پوندے، توں انج ناراض ہو، باؤ، انج کر، 1000 روپے میں چا دے، اک تے دیسی ککڑ لئی آویں بھرا تیرے واسطے۔ سالا میرا آیا بیٹھا بوہے تے، تے دوآ کوئی سیویاں دے پیکٹ چا بنائے نے۔ اے نت نت کوئی آونا سالے میرے۔ میں تاں نا کھلو کٹے دا گوشت منگا لینے، قصائی the phone آندا پیا۔ ہیلو؟ انج مذاق کیتا، قصائی تے نہیں، میرے دوست ہے۔ ہاں لالا۔ بند کر، مہمان گھر تے۔ او میرا آیا بیٹھا سالا۔ نویدا، نویدا۔ ہاں، میں گوشت لین ویندا پیا۔ تینوں راہ ملدا ویساں۔ چلو ٹھیک۔ ایں کر، مسالہ بنا چا۔ اے روٹی دی پکائی ہے، میں گوشت لے کے منٹ چ آیا تے سیویاں میں پھدی ہم ساں۔ دودھ پیا نا؟ ہاں، دودھ تے پیا ہے۔ لالا توں مڑ باہو، اتھاں بہن کولوں۔ تے میں اے گوشت پھد کے تے اے انج آیا۔ اوئے، کوئی گوشت دی لوڑ کائے نہیں۔ ساڈی نازاں پلی بھین آئی، اساں تینوں رشتہ ڈے تے غلطی کیتی ہے۔ اچھا ہیرا۔ ہاں جی۔ کپڑے بدھے نا، چل گھر۔ خیر تے ہے نا۔ با میں اینوں رساواں نا، اینوں اتھے رہندا نہیں، اکیلے دیکھو کم کریندی کھڑی ہے۔ میں لالا گھر دے وچ رہندیاں گھر۔ او نہیں آ بھائی، اچھا آ کپڑے توں۔ بہت اے ویکھیں۔ او نا، او نہیں یار، ساڈا پچھوں گھر سارا کھلار ہے، سارا سر تے نظام ہے ساڈا۔ او ساڈی بہن نوکرانی ہے۔ او نوکرانی نہیں، اللہ دے بندے، روٹی ٹکر تے او نہیں آ بھائی، نہیں۔ اساں اے نہیں۔ او چا چھیرا کپڑے۔ نویدا بھرا ویکھے نا، مہربانی کر۔ او میں فارغ ہاں، اتنے دور سفر کر تے آیا۔ او سفر نوں چھوڑ۔ کم کار چھوڑ تے آیا، مینوں پہلے پتہ ہی میرے پیو دی لت بھنی جی ہے۔ او خیر تے اک منٹ، اے ویکھ۔ میں تینوں آہنا اک منٹ۔ او نہیں او بھائی، نہیں۔ توں سمجھا بھلا ہووے، ہن پرسوں تے توں آئی ہے، ہن موڑا لیون۔ او نہیں بھائی، او چھیرا چاویں نا کپڑے۔ او چل۔ گل سن لالا، میں او نہیں او بھائی۔ لالا نوید، اے ویکھ، اینوں سمجھا نا بھلا ہووے، توں سمجھا۔ او نہیں، اساں فارغ ہے، کاروبار چھوڑ تے، تینوں اساں بہن دتی ہے، توں تاں اونوں نوکرانی سمجھی کھڑے۔ ویسے بھائی صحیح تے کہہ رہے نے، کتنے دوروں آئے ہن سفر کر کے، کرایہ ہی تے بھریا انہاں نے۔ او کرایہ والا رولا کوئی نہیں، میں تیرے واسطے حاضر ہاں، جند دے چھوڑاں۔ نویدا۔ ہاں۔ چوکھا کرایہ لگا تے۔ توں کرایے نوں چھوڑ، کپڑے چا۔ لگا چوکھا ای۔ کتنا ای لگا، توں بہا لا۔ ہک منٹ کھلو تے سہی یار، ناراض۔ بھائی، کون لگا؟ ہک منٹ، اے ویکھ۔ بس، کوئی شریک والا میرے نال۔ او نہیں آ بھائی، اساں شریکاں والے کونی۔ 41 سال دا توں بڈھا ویں، تینوں او میرے پیو دی لت بھنی دی تے اس مائی دی کہہ سانوں رشتے۔ او نال شریک ہن میرے، ویکھے، ہولو چا بول، اے رو آ، ہولو تاں بول چا۔ ہک منٹ کھلو۔ نوید، نہ ناراض ہو۔ ناراض کیوں؟ تیرے دھکے والی کیہڑی گل ہے، توں اس نوں چھوڑ۔ توں میاں اج دو ترے دیکھ لے یار، دو ترے دے کم ہن دیکھ سہی۔ دو ترے ہن بھین دے گھروں ہن پیسے یار، ایہہ گل ہی کرے نا۔ نہ، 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 ہن کجھ کھانا پینا۔ آ یار، بس چھوڑ پراں یار، توں تاں موڈ ہی خراب کر دتا یار۔ بس چھوڑ توں اس گل نوں۔ ہن رانا نہیں ہوں۔ یار، بس توں بہہ ہن، ایویں توں بھنویا، اساں تیری قدر کرے نا، میاں توں نہ کیتا کر۔ نہیں، نہیں، کم دھندے کوئی نہیں، او بھرا میرے چھوٹا۔ توں ہی گھر دے کم شم کیتے کر، کجھ نہیں ہوندا، بھنویا میرا ہی سچا ہے۔ ہن اگر بھرا ہی نہ آندے تے توں روٹی نہ پکاویں، شریک تاں اونوں ہی کھاسن۔ ہاں، ہاں۔ بس کیتا کر کم، چنگا یار، میں ول او روٹی نہ کھاندا۔ با، روٹی تیری ہو گئی، ہاں۔ چلو ٹھیک۔ خوش رہی کر، کیتا کر گھر دا کم، کجھ نہیں ہوندا۔ ٹھیک ہو گیا۔ ہن ویکھ لا، آپس وچ بیٹھے ہیں۔ 1000 روپے کرایہ بندا ہے، 150 روپے کرایہ لگدا اتھوں۔ کتنا؟ 150۔ چوکھے دور بیٹھے نے۔ 1000 لے کے میں تیرے سر توں وار دے جے 1000۔ تے مینوں چھوڑ کے نہ جاوے، نہ میرے بھراواں نوں۔ میں مر ویساں، مینوں اٹیک ہو وینے، ویکھ لا۔ مطلب، نہ میرے بھراواں نوں؟ او میرے بھراواں دی گل کرن دے مقصد اے، ہک میرے پیو دی جا، وڈا بھرا ہے میرا، تے جیہڑا نکا ہے، او میرا پتر ہے۔ انہاں دی وی کیتی کر۔ ایاں ناراض نہ کرو، میں تیرے نال نہیں۔ توں حکم کیتے کر، میں نوکری دیواں۔ اینج اے، میں ہک وار لائی آواں اتھوں زمین توں گیڑا، بھائی وڈا گیا ہے، پتہ اس توں پیٹا سٹارٹ ہویا یا نہیں۔ تے میں ہن آندا پیا۔ ٹھیک ہے۔ تے کر سیویاں دا پیکٹ بنا، چلو آپ تے کھاؤں۔ اے انہاں دی حالات ہے۔ اندازہ کر۔ حال تائیں او کچے کوٹھے۔ تے شمل اپنے کس بندے دے گل پائے اپنی دھی چا گھتی ہے۔ داند جائے دے۔ ہیلو۔ آؤ بابا جی۔ آؤ۔ کدے گئے؟ ودن کوئی کم کار نوں۔ آئے ہو؟ میری دھی کدے گئی ہے تے میرا جوائی کدے گیا؟ جمائی تیرا گیا ودا زمین تے، تے دھی تیری تھائیں ودی ہے، کوئی گھر دا کم کار کریندی۔ کم کار او کریندی ودی ہے؟ بیا کیا کرنا ہے؟ تماشا بنائی ودے توں۔ او بابا، ایس تاں بول، میں کوئی نہ دھی تے موٹے نہیں تے میں تے کائی نہیں دتی۔ بکواس نہ کر۔ چبلاں بیٹھا بولے نا۔ توں ہی تھائیں بہہ ہے، میں ہن ساڈا نہ اسے نال توں کرے، میں کوئی نہ۔ نکل توں دفع ہو۔ ہنے لایا۔ چبلاں کھڑے مریندے نے، اندازہ کر۔ انہاں دی بولن دی تمیز ویکھ۔ کچے کوٹھے تہاڈے، اتے چھت کائی نہ۔ اے چبلاں، چبلاں ودے مریندے نے، تمیز ویکھ۔ اوئے آ پتر، گل سن میری۔ ہاں جی۔ ہک کوٹھا ہی نہ پایا آئے پکا۔ دوئے سارے ہالی کچے، حویلی کچی۔ میں تینوں اتھے رہن ہی نہیں دیونا۔ چل تیاری کر، چلیے۔ ابا، پر ہویا کی اے؟ کائی بندے آئی نہ نہیں میرا پتر۔ او دوا مہینے پیا دے لنگور، جیہڑے مہینے کا دھی دتی۔ بسم اللہ، بسم اللہ۔ خیر ہے، میرا پیو اج اچا بلند کھلا، خیر تے ہے۔ خیر ہی خیر ہے۔ چھوڑ، تیاری کر توں۔ خیر تے ہے ابا۔ توں تیاری کر، سامان، میں تے رہن نہیں دینا۔ کھلو، کھلو سہی۔ میں اس گھر تے بہن نہیں دینا۔ ہک منٹ کھلو تے سہی۔ میں پہلے تیاری کر۔ ابا، میری گل تو سن۔ صبر تے کر جو۔ بھائی نے گل نہیں ہے، خیر۔ ہک منٹ۔ کتنا میں صبر کریساں انہاں دا؟ خیر ہے۔ کتھوں تائیں صبر کریساں؟ کی ہویا کی؟ او الو دے پٹھے ہو۔ آ ہک کوٹھا پا کے آ گئی سے بھائی۔ تے توں دوئے ساری حویلی کچے، دوئے کوٹھے کچے، انہاں دی چھت ہی کائی نہیں۔ لکھ لعنت تیری زندگی تے۔ ابا، تہاڈے کیہڑے بنگلے نے؟ تہاڈے اج تے بوہا تے لگا نا۔ جے چھوڑ اس گل، ہک کو جائے۔ ارا، ہک منٹ بہو، کاوڑ نہ کر۔ کرم والی توں ہی بہو۔ خیر تے اج ایڈا جذباتی ہویا۔ اے دسو، میری دھی کمزور جئی، گھر دا سارا کم ایہہ کریندی کھلی ہے۔ اٹھ، توں تیاری کر۔ ابا، گل تاں سن، مہربانی کر، مہربانی کر، شریکاں والا ہے، تانوں مرنا کیا ہے؟ جھٹ بعد تیاری کر، جھٹ بعد تیاری کر۔ ابا، گل سن، پچھے خیر نال وینا، کہ مسئلہ کوئی ہے پچھے ونجن دا؟ ایں کر ابا۔ توں بیٹھی ہے، میری سندی نہیں، میں تیرا پیو نہیں؟ او بیٹھی ہے، ابا۔ نکی جئی تے پی کے جھوٹے کون دیندا؟ اے لالا میں دیندا۔ ابا، ابا، اے ویکھ نا، اتھاں خرچے تیں دیندا پیا، سگریٹ پی، چاہ پی، اتھاں وغیرہ ضرور ہے، رولا گت چھوئے نہیں تکلیف دینا تے آپ ہی۔ اے تیرا اپنا جوائی دا گھر ہے، نعیم راکٹ دا گھر ہے۔ توں میرا سوہرا ہے۔ اتھائیں وغیرہ مینوں کوئی ٹینشن ہے؟ گھرے دا ہو، آگے سمجھ دی عزت کیتی کر۔ بس، میں تینوں سمجھائی بھئی۔ ابا، توں نہیں رہندا؟ نہیں، میں دھی دے گھروں ہک گھٹ کدی پانی نہیں پیونا۔ چلو، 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 ٹھیک ہے۔ مینوں نا کدی کدی سمجھ نہیں آندی ابے دی۔ کدی آہندا چل، کدی آہندا عزت کیتی کر۔ پتہ نہیں کی ہو گیا انہاں نوں۔ خیر ہے بھئی، تیرے پاروں نا ٹینشن کوئی نہیں۔ ہور سنا، سوٹ مڑ چا آئی ہیں؟ ہاں، او تے میں چا آئی ہاں، سوی گیا ہے۔ اے سر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ بھرا، کیا حال ہے؟ ٹھیک آ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کچھ فرق ہے پہلے نالوں۔ ویسے میں بنا پچھے ہی بہہ گیا، گل چنگی نہیں ہے۔ خیر، تیرا اپنا گھر ہے یار، کوئی ٹینشن ہے؟ پیسے دا کی کیتا ای؟ 1.5 لکھ روپیہ ہو گیا۔ او یار، پتہ کہ پیسے یار ہن سہی، کوئی تھوڑا جیہا نا میرے کم اک چھیڑی کھلا۔ اچھا۔ اودے لگ گئے۔ ہاں۔ تے میں تینوں پیسے دینا، بس دو اک دن صبر کر۔ کدوں دینے؟ مینوں تے تیری کوئی سمجھ نہیں آ رہی، پیا وی گھر دے وچ ویہلا ہی ہے۔ کر کی رہیا پیسیاں دا؟ 1.5 لکھ روپیہ توں میرے کول لے چکے ہیں۔ او یار، ایڈی بھرا۔ ہاں۔ تیرے کول ہن کیا لک اے؟ بھرا ہے۔ کھول، کھول گل۔ آون گھر بار، آون جاون ہے اپنا۔ یار، سوہرے بڑا تنگ کیتے کھلے نا۔ جے سالا ویندا ہے تے سوہرا ویندا ہے۔ اچھا۔ اینوں رساؤ، اٹھی اینوں ٹور، کپڑے بنھ، اٹھی تیاری کر۔ تیری بیگم نوں کہندے؟ ہاں، بھئی میں شریک والا بندہ ہاں۔ حالے ساڈی شادی نوں 3 مہینے نہیں ہوئے۔ او اگلے دن او آ گئے نویدا۔ ہاں۔ 1000 روپے اون دتا کہ کرایہ بھریا۔ مڑ آ گئی او ہیلمٹ۔ نویدا؟ او سالا میرا۔ اچھا، سالا تیرا۔ ہاں، مڑ میرا سوہرا آ گیا ہیلمٹ۔ ہاں۔ او اتھے کھپن لگ گیا۔ 1000 میں اون دتا۔ بڑا میرا ایہدے نال محبت دی شادی۔ میں اتھے 1 منٹ نہیں رہندا تے میری کیتی رڑی کیتی کھلوتے نہیں ہو۔ میں اس گل تے ہی پریشان ہاں، میں پیسے تیرے دے چھوڑنے نے، وجہ ایہہ۔ جدوں تیرے کول او آندے پیسے، او تیرے کول لے کے جاندے نے؟ بڑا اتھے ضد کریندے نے، تنگ کرن۔ کی ضد کردے؟ اٹھی وی اٹھ، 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 ٹر، رس۔ میں پریشان ہویا بیٹھا۔ اوئے، تیری بیگم نوں کہندے، اٹھ ساڈے نال چل، ہیں۔ ہاں، او ہن میں نا کی کراں یار؟ ایڈی بھرا پریشان، میں تاں بڑی ٹینشن وچ ودا۔ اوئے، ایہہ گل تے تیری ایس بیگم نوں سوچنی چاہیدی اے نا، کملیاں تے ایہہ ماردی اے۔ او کیویں؟ ہیں؟ اینوں سوچنا چاہیدا بھئی توں ایندا شوہر ایں، مجازِ خدا ایں، پیسہ تے تہاڈا ہی جا رہیا نا۔ نقصان، ہاں، گل تاں تیری صحیح اے ایڈی بھرا۔ ہیں؟ جیہڑا میرا نقصان اے، کرم والی ہر شے ہن تیری اے۔ سیانے بنو کچھ، او تے تہانوں حبیب بینک بنا کے کھڑوتے نے، جدوں آندے پیسے کڈھا کے چلے جاندے نے۔ کچھ خیال کرو، عقل نوں ہتھ مارو۔ توں بالکل ٹھیک ہی کہہ رہیا۔ نالے انہاں دا اپنا چنگا بھلا کاروبار ہے۔ جدوں ہن آن نا تے دل تے ایویں کردا بھئی میں ٹمبا کھچ لاں، لیکن میرے تیرے نال اینی ایہہ تاں ہن کرم والی میری سوانی نوں سوچنا چاہیدا نا۔ اس کرم والی نوں سوچنا چاہیدا ہے۔ مینوں ہن سمجھ آ گئی ہے، جس ٹائم توں انہاں نوں پیسے دینا او چپ کر جاندے نے۔ ہن آن تے سہی۔ آن تے ایویں کھچ لے اج ڈانگ کھچ کے تے مار دوناں دے پاسے دے وچ۔ مینوں 1.5 لکھ دا ارمان ہے۔ اوئے، میں 1.5 لکھ دے چھوڑے نا، لیکن ایہہ ہے کہ میری سوانی دی بنائی ہوئی نا تے ہمت، ایہہ اگر میرا ساتھ دیوے نا، او جیہڑے دو ودن نا، ایہہ ہوئے تاں ہن 1 سال ہویا۔ 1.5 لکھ تینوں دے کے تے میں خود لنڈے دی کوٹی پا رہیا۔ انہاں نے میں تینوں دے دینا یار عنقریب۔ کرم والی ویکھے، ایہہ بندہ میرا سجن بھرا، پیسے دینے، گل تے چنگی دے گئی۔ توں ہن ٹینشن نہ لے۔ میری ہک گل سن سونیا، چنگا بھلا انہاں دا کاروبار ہے۔ ہاں۔ ہک تھیٹر وچ کم کریندا ہے، چنگا بھلا ناں سن نویدا، تے دوآ ہیلمٹ دمی نال نکلدا ہے تیرا پیو۔ کوئی جا نہیں، ملو موڑ، مدو کی، پتو کی، 18 ہزاری، ڈولی شہید، سارا منگدا ہے۔ تے موڑ تے بھجدا نہیں، جیویں میں حبیب بینک وچ بیٹھا۔ ایہہ ہن کم تیرا ہے، ایہہ توں جان تو۔ اچھا، توں ٹینشن نہ لے، ہن آون تے سہی، ویکھ فیر میں کی کردی انہاں دے نال۔ ٹھیک ہے، چلو میں زمین تے چکر لا آواں۔ اچھا، ایہہ ابے تے بھرا مینوں رل کے چگل بنایا، ہن آن تے سہی۔ ابا۔ ہاں پتر۔ ابا، کوئی 200-300 تے دے جا، خرچہ کائے نہیں یار، تنگ۔ لکھ لعنت تیری سوچ تے۔ میں گیا ہی کوئی نہ موندے، او دھی دے۔ ابا۔ جوائی دے۔ کہن کی ہے؟ توں چکر لا آیا تاں بلکہ 50 مینوں دے، میرے کول سٹا کی۔ میں کہن گیا، ابا گل سن میری۔ ہیں؟ اج آپاں دوویں چلدے ہیں۔ ہاں۔ بہن مینوں رسینے ہیں۔ ہاں۔ ہن رقم کوئی ہزار دو تے نہیں وکنا۔ اچھا۔ کوئی 20-25 ہزار لینے ہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ آ بس۔ چل۔ اللہ، ڈیکھ۔ ایہہ گل۔ بس۔ ہن ایہہ ککھ چا کے تے روٹیاں ودی پکائیندی اے تے اس ٹیشن دے پتر نوں کھوائیندی کھلی اے۔ ہن بس ابا۔ ساڈے جوائی۔ ابا نہ بول، ہن اینڈ ہو گیا۔ ہن تینوں اس گھر توں ٹر، گھر چلیے بس۔ چل۔ او ہیلو، توں جیہڑا میرا دماغ نہ ذرا خراب کر۔ تے ابا، توں تے وڈا اے، کچھ تے شرم کر جا۔ جد ہک پھر توں میری شادی کر کے دے چھوڑی اے، ہر دوسرے تیسرے دن دوویں منہ چا کے آ جاندے ہو، چل گھر، چل گھر۔ پہلے تہانوں کوئی نہیں یاد سی؟ اوئے ہن توں کم ودی کرینی اے، ساڈے توں نہیں برداشت ہوندا۔ ابا، کہیں دی نہیں سننی۔ ہن اینوں رسا پکا پکا، اتھے رشتہ دیونا ہی نہیں۔ کدے او ڈیوا کدے؟ او ہیلو، میری گل سن، ڈیوا نہ آکھیں، او میرا خاوند اے۔ ہن توڑی نا بہت برداشت کر لیا میں۔ ایہہ میرا گھر اے تے میں اتھوں کداہیں نہیں جاونا۔ تے اج دے بعد تسی اتھے آنا نہیں اے مینوں لین واسطے۔ سن لئی ایہہ گل؟ بس، بے دید ہو گئے۔ جدے بے دید ہو جاون نا، میری سن۔ ہاں۔ ایہہ نہیں ویہدیاں، بھرا اے، پیو اے۔ ہاں۔ ایہہ پگ لاہ کے سٹ چھوڑیندیاں نیں پیو دی۔ ابا، میرا منہ نہ کھلا، توں ویکھیا کہ میری دھی دا گھر سی، ہاں؟ ابا پیسے لے تے ویندا رہیا اے۔ تے توں کیہڑی کمی کیتی اے، مینوں توں پہلے دس۔ ہن شاباش، نکلو اتھوں۔ میں تاں کرایہ لے ویندا۔ میں تاں اج تائیں دھی دے گھروں پانی کدی نہیں پیتا۔ مینوں بے غیرت بنے، میں بے غیرت ہاں۔ ہن ابا، اج توں بعد میں تہاڈے واسطے مر گئی ہاں تے میرے گھر آون دی کوئی لوڑ کوئی نہیں۔ تسی ہن جا سکدے ہو۔ اساں اج توں بعد تیرے گھر آندے نہیں، ساڈے ہتھ توں مر گئی ایں۔ ٹھیک اے، مذاق سمجھیا تسی مینوں۔ جداں تینوں چھلیسی، ایہہ کٹیسی دان دا پتر، اوداں تینوں پیو تے بھرا یاد آسن۔ یاد آسن۔ آ میرا پتر۔ ابا، ہکو ذریعہ آہی پیا پیسے والا، اوہ ہی ختم ہویا، ہن تاں بھکھ مرسوں۔